الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بآواز بلند بڑی ہی محبت نال پیارے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت بڑی ہی محبت نال پیش فرماؤ، کوئی بھی زبان خاموش نہ ہوئے، پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا رحمتا للعالمین۔ شاست حسین بادشاہ است حسین، شاہ است حسین بادشاہ است حسین، مل کے امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے اندر عرض کرو، کوئی بھی زبان خاموش نہ ہوئے، اپنی اپنی محبت دا نظرانہ اس انداز نال بیان کرو، عرض کرو شاہ است حسین بادشاہ است حسین، شاہ است حسین بادشاہ، دین است حسین، دین است حسین، دین پناہ است حسین، دین است دین پناہ است حسین، دین
است حسین دین پناہ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ سرداد نداد سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین شاہ است حسین بولو شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ اللہ رب العزت دی بے حد حمد و ثنا نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار عرب و عجم شب اسراد دلحا پیارے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر بے شمار مرتبہ درود و سلام دا نذرانہ عقیدت اور نذرانہ محبت پیش کرنے تو بعد انتہائی واجب الاحترام معزز اور محترم سامعین کرام محرم الحرام دے مہینے دا آغاز ہو چکیا ہے اج محرم الحرام دا پہلا جمعۃ المبارک ہے اسلامی سال اسی مسلمان ہاں ساڈا سال محرم الحرام تو شروع ہوتا ہے تو الحمدللہ اسلامی سال دا آغاز ہو چکیا ہے اللہ تعالیٰ اے سارا سال سانو سب نو اپنے حفظ و ایمان دے اندر رکھے اور اپنی عبادت و ریاضت دے اندر پورا سال بسر کرنے دی توفیق عطا فرمائے محرم الحرام دا مہینہ جدو بھی تشریف لے کے آندا ہے اپنے دامن دے اندر بے شمار رحمتاں اور برکتاں اور بے شمار یاداں لے کے آندا ہے محرم الحرام دی یکم پہلی تاریخ نو امیر المومنین خلیفۃ المسلمین مراد مصطفیٰ مسلمانہ دے دوسرے خلیفہ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا یوم شہادت ہے اور محرم الحرام دی 10 تاریخ نو نواسہ رسول جگر گوشہ بطول سید الشہداء امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے نانا جان دے دین واسطے میدان کرب و بلا دے اندر اپنا تن من دھن قربان کیتا سب کچھ قربان کر دیتا وطن قربان کیتا مدینہ پاک چھوڑیا مکہ پاک آئے حج بیت اللہ دے وچوں 2 دن بقایا سی کہ آپ نے مکے دیاں فضاواں نو بھی الوداعی سلام پیش کر دیتا اور اپنے عزیز و اقارب اپنے بچے اپنی اولاد سب کچھ سارا کنبہ دین مصطفیٰ واسطے قربان کروایا اور پھر اپنی جان دا بھی نذرانہ میرے امام علی مقام سیدنا امام حسین نے دین مصطفیٰ واسطے اپنی جان دا بھی نذرانہ پیش فرما دیتا اور یہ دسیا کہ حسین اس واسطے میدان کربلا دے اندر گیا کہ ان دی آن رہ جائے ان دی شان رہ جائے لٹی جائے بھاویں جھوک حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے دین اسلام دی سر بلندی واسطے میرے امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے
جوان بھی قربان کر دیتے، بچے بھی قربان کر دیتے۔ 18 سال دا علی اکبر بھی دین مصطفیٰ تو قربان کیتا۔ 6 مہینے دا علی اصغر بھی اپنے ہتھاں تے اللہ دی بارگاہ دے اندر قربان کر دیتا، اور تمنا ایک کی کہ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، اگر ہو سکے تو خدمت اسلام کر جاؤں۔ میدان کرب و بلا دے اندر میرے امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے قربانیاں دی ایسی داستان رقم فرمائی کہ کائنات یہ جملہ کہنے مجبور ہو گئی کہ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے بس کربلا کے بعد۔ اج مسجد آباد نے تو صدقہ میرے پیر حسین دا ہے، اج موزن ازانہ دے رہے نے صدقہ میرے امام حسین دیاں قربانیاں دا، اج ممبر تے رونق ہے تو صدقہ امام حسین دیاں قربانیاں دا، اور مسجداں دے اندر نمازاں ادا ہو رہی نے، خانے کعبے دا حج ہو رہے ہیں، قاری قرآن دی تلاوت کر رہے نے، سخی سخاوت کر رہے نے، یہ سب صدقہ امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے میدان کرب و بلا اندر جڑیاں قربانیاں پیش کیتیاں، جے کر ہستی رسول دے دوترے دی کربلا اندر نہ قربان ہوندی، نہ اے حج نماز زکات روزہ تے نہ مسجداں وچ اذان ہوندی، نہ کوئی ممبر اتے قرآن پڑھدا، نہ دین اسلام دی یہ شان ہوندی۔ لوگو اے صدقہ سب حسین دیا صدقیاں دا، اے صدقہ سب حسین دیا صدقیاں دا، نہیں تو بستی دی بستی ویران ہوندی ہی۔ میرے امام علی مقام نے ایسی قربانی پیش فرمائی، گو کہ ساڈا موضوع جناب سیدنا یوسف علیہ السلام دے حوالے نال جاری سی، لیکن جو ہی محرم الحرام دا مہینہ آندا ہے ساڈی عقیدت اور ساڈی محبت سانو اجازت ہی نہیں دیندی کہ اسی کسی اور دا ذکر کریے، کیونکہ امام علی مقام سیدنا امام حسین نے ساڑھے تک دین نو پہنچان واسطے خون دا سمندر عبور کیتا، اور پھر ساڑھے تک دین مصطفیٰ پہنچیا ہے۔ اس واسطے میں ضروری سمجھیا کہ محرم الحرام دے جمعۃ المبارک دے خطبات دے اندر او لا زوال قربانیاں دی داستان آپ حضرات دے سامنے پیش کیتی جائے، تاکہ لوگاں تک اہل بیت دی محبت دا پیغام بھی میں پہنچا سکاں، اور سرکار دی آل دا غلام ہون دا بھی میں حق ادا کر سکاں۔ آج دے جمعۃ المبارک دے اندر انشاءاللہ عظمت آل اہل بیت دے حوالے نال، نبی پاک دی پیاری آل دی شان دے حوالے نال، اور سرکار امام حسین آپ نے میدان کرب و بلا واسطے کس طرح سفر شروع کیتا، میدان کربلا دے اندر کس طرح پہنچے، مدینے تو کس طرح تیاری کیتی، چند معروضات عرض کرانگا۔ اپنے موضوع دے حوالے نال میں نے قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ خالق کائنات جل علا نے سرکار دی آل دی شان نو اپنی پاک کلام دے اندر بڑی ہی محبت نال بیان فرمایا۔ اللہ تعالیٰ نے انسانیت دی ہدایت واسطے 1,24,000 کم و پیش انبیاء کرام نو اس دنیا تے مبعوث فرمایا۔ ہر نبی تبلیغ کرنے تو بعد ایک کوئی جملہ ارشاد فرماندہ رہا کہ لا اسألکم علیہ اجرا، میں تہاڈے کولوں اس تبلیغ دا کوئی اجر نہیں منگنا، ان اجری الا علی اللہ، لیکن ان دا اجر مینوں میرا رب عطا فرمائے گا۔ ہر نبی نے یہ جملہ بولیا، لیکن جدو واری آ گئی نبیاں دے نبی دی، جدو واری آ گئی رسولاں دے رسول دی، جدو واری آ گئی رب دے اپنے محبوب دی، جدو واری آ گئی تیرے تے میرے آقا کریم دی، میرے آقا نے اپنی امت نو تبلیغ فرمائی اور تبلیغ دا حق ادا فرما دیتا۔ تبلیغ کرنے تو بعد جڑا جملہ میرے آقا نے رب دے حکم دے مطابق ارشاد فرمایا، رب دا قرآن اس جملے نو بیان کرتا ہے کہ میرے آقا نے اپنی امت کو لو تبلیغ کرن دا کی صلہ منگیا ہے۔ میں رب دا قرآن سنانا، آپ حضرات پیار نہ کہہ دو سبحان اللہ۔ جیڑا نبی پاک دی آل نال پیار کرنا ہے دونوں ہاتھوں اٹھا کے کہہ دے بے سبحان اللہ۔
رب تعالی نے اپنی پاک کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا اے میرے سونیا محبوبہ والضحیٰ دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا علم نشراں دے سینے والیا تاہا دی جبین والیا مازاق دے کاجل والیا تاہا دی جبین والیا ید اللہ دے سونے تے گورے گورے ہتھاں والیا والعصر دے زمانے والیا لعمرکا دی پیاری پیاری جان والیا یوہا دے لبا والیا عرض کیتی مولا حکم ہوئے فرمایا اعلان کر دے یا اللہ اعلان کی کرنا ہے فرمایا اے میرے محبوب اپنے امتیاں نو کہہ دے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى اللہ تو مدینے لے جائے پیار نہ کہہ دو سبحان اللہ کیسا انداز ہے رب دا فرمایا کل اے محبوب تسی فرما دو اللہ اکبر اللہ تعالیٰ دی عادت پاک ہے کہ جدو بھی کوئی چنگی گل دا حکم دینا ہوئے اللہ فرماندا ہے میرے محبوب اے گل تسی اپنے غلاماں نو دس دیو اللہ دا یہ طریقہ کار ہے حالانکہ رب چاہ دے دیکھو قرآن پاک دے اندر اللہ تبارک و تعالی جل علا نے جدو اپنے ایک ہون دا اعلان کیتا اللہ تعالیٰ چاہتا تو ریت دا ذرہ ذرہ پکار کے کہندا کہ خدا ایک ہے او علا کل شین قدیر ہے او تے گونگیاں نو بھی زبان عطا کرنے والا ہے ستارے بول کے دستے سورج گواہی دیندا چاند گواہی دے دیندا ملائکہ پکار پکار کے کہندے اے درختاں دے وچوں آواز آ جاندی کائنات دا ذرہ ذرہ اون دے ایک ہون دی گواہی دے سکدا سی لیکن رب نو اپنے محبوب نال کتنا پیار ہے رب فرماندا ہے قل اے میرے محبوب تو اعلان کر دے قل هو اللہ احد سونیا محبوبہ تو اعلان کر تو اپنے غلاماں نو دس کہ اللہ تعالیٰ ایک ہے او وحدہ لا شریک ہے اللہ فرماندا ہے میں ذرے ذرے کولو اپنے ایک ہون دی گواہی دوا سکدا سا لیکن قل هو اللہ احد میں تینوں کہنا محبوبہ تو کہہ دے اللہ ایک ہے وجہ کی یہ قل کہہ کے اپنی بات بھی منہ سے تیرے سنی قل کہہ کے اپنی بات بھی منہ سے تیرے سنی اللہ کو ہے کس قدر تیری گفتگو پسند اللہ فرماندا ہے میرے سونے محبوبہ ذرہ ذرہ بھی گواہی دے سکتا ہے میرے ایک ہون دی پر میں چاہنا گل میری ہوئے زبان تیری ہوئے گل میری ہوئے تے بولو زبان اس آیت کے اندر بھی اللہ نے فرمایا قل اے محبوب اپنے یوہا دے لب کھول تے اعلان کر دے یا اللہ اعلان کی کرنا ہے فرمایا قل لا اسألکم علیہ اجرا اپنی امت نو اپنے غلاماں نو اپنا کلمہ پڑھنے والیاں نو کہہ کہ جیڑا میں تو انہوں کلمہ پڑھایا ہے میں کوئی سوال نہیں کرنا ان دے بدلے اندر کوئی اجر نہیں تو اڈے کل منگدا قل لا اسألکم علیہ اجرا کلمہ پڑھایا رب نال تانوں ملایا کعبے دیاں شاناں دسیاں دوزخ جنت دے بارے دسیا قیامت دے بارے دسیا فرمایا بتاں نو چھوڑ کے وحدہ لا شریک دا پجاری بنا دیتا میں لا اجری کوئی اجر منگدا قل لا اسألکم علیہ اجرا میں بڑی تبلیغ کی تھی میں نو لوگاں نے پتھر مارے تبلیغ کر دیا میرا جسم بھی لہو لوہان کیتا موڑ موڑ تے میں نو ستایا گیا لیکن اس دے باوجود میں کوئی اجر توڑے کو نہیں منگدا لا اسألکم علیہ اجرا کسے اجر دا میں سوال ہی نہیں کردا دوسری بات ہے کہ میرے غلاموں اے میری امت میں توڑے کو کیوں سوال کراں میں تے خود سب نو عطا کرنے والا ہاں سارا جگ میرا منگتا ہے ساری دنیا میرے ٹکڑیاں تے پلدی ہے میں سوال ہی نہیں کردا ہاں غلامہ دا اگر دل کردا ہے آقا دی بارگاہ دے اندر کچھ نظرانہ پیش کرن نو اور چاندے جے کہ کلمہ پڑھایا ہے نماز روزہ حج زکات رب تک ملایا ہے اگر ان دا کوئی اجر دینا چاندے ہو پھر کی قرآن اس نو بیان کردا ہے پیار نہ بولو سبحان اللہ
فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، فرمایا میرے سونیا محبوبہ تو اعلان کر دے اپنی امت نو دس دے میں کلمہ پڑھان دا رب نال ملان دا کوئی اور صلہ نہیں منگنا، ہاں اگر غلام ہون دے ناتے کچھ نظرانہ پیش کرنا چاہندے جے إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، پھر اے نظرانہ پیش کرو میری اہل بیت نال مودت کرے جے، کلمہ پڑھان دا صلہ میرے آقا نے کی منگیا الا المودۃ فی القربى، میری اہل بیت نال پیار کریا جے، میری اہل بیت نال محبت اور مودت کریا جے۔ حضرات محترم میں روایت نہیں قرآن دی آیت پیش کر رہا ہوں، میرا کلام نہیں رب دا کلام ہے۔ اللہ فرما رہے ہیں محبوب انہاں کولوں تو اپنی آل دی محبت سلے دے اندر منگ لے۔ اللہ اکبر۔ اس آیت نے کی دس کہ نبی پاک دی آل دی محبت اے فرض ہے، ایک یہ بولو فرض ہے۔ قرآن نے کیا نماز پڑھو، نماز پڑھنا کی ہے؟ قرآن نے دسیا زکاة دو، صاحب نصاب تے زکاة دینا۔ قرآن نے کیا حج کرو، صاحب استطاعت تے حج کرنا۔ جس قرآن نے نماز دا دسیا نماز فرض ہو گئی، جس قرآن نے زکاة دا دسیا زکاة فرض ہو گئی، جس قرآن نے حج دا دسیا تے حج فرض ہو گیا۔ اسے قرآن نے کیا ہے کہ نبی پاک دی آل نال محبت کرنی ہے۔ معلوم ہویا نبی پاک دی آل نال محبت صرف جڑا ہے ایمان دا جز نہیں ہے، اے عین ایمان ہے، اے فرض ہے۔ اے بولو کی ہے؟ آج پہلا جمعہ محرم الحرام دا ہے، میرا اے پیغام دل دی تختی تے نوٹ کر کے لے کے جانا ہے۔ اہل بیت نال محبت کرنے والے اور پیار کرنے والے تشریف فرما جے، خدا دی قسم اٹھا کے آنا میرے نبی دی آل دی محبت اے ایمان دا جز نہیں ہے بلکہ عین ایمان ہے، عین ایمان ہے۔ گل سنو ذرا بڑی پیار والی، ایک نمازی نماز پڑھتا ہے، قیام اللہ اکبر کھڑا ہو گیا، او 100 قرآن پاک قیام دے اندر ختم کر لوے، رکوع جاوے تے لکھ واری پڑھے سبحان ربی العظیم، سجدے جاوے تے کروڑ تسبیحاں پڑھے سبحان ربی الاعلی۔ اونی دیر تک رب دی نماز درجہ قبولیت تک نہیں پہنچے گی جنی دیر تک پڑھ نہ لوے اللہم صلی علی محمد وعلی آل محمد، جنی دیر تک نبی پاک دی آل تے درود نہیں پڑے گا رب دی نماز بھی درجہ قبولیت تک نہیں پہنچے گی۔ رب نو نبی پاک دی آل نال کتنا پیار ہے، رب فرماندا ہے میرے سونیا محبوبہ میں تیری آل نال اتنا پیار کرنے والا بیٹھا، فرمایا اتنا پیار کرنے والا ماں، فرمایا جنی دیر تک تیرا امتی تیرے نبی دی آل تے میرے نبی دی آل تے درود نہیں پڑے گا میری نماز ہی پوری نہیں ہوئے گی۔ رب نو سرکار دی آل نال کتنا پیار ہے، حالانکہ نماز اسی کندے واسطے پڑھنے ہاں، بولو نماز کندے واسطے پڑھنے ہاں؟ اللہ واسطے۔ 2 رکعت نماز فجر منہ طرف قبلہ شریف دے بندگی کندی واسطے اللہ، فجر دی نماز بھی اللہ واسطے، زور دی نماز عصر مغرب عشاء جمعۃ المبارک بھی اللہ واسطے ادا کرنے ہاں۔ میں عرض کیتی مولا نماز تیرے واسطے تے درود کیوں نبی دی آل تے پڑھوا رہے ہیں ہر نماز دے اندر؟ فرمایا اے ہوئی تے لوگاں نوں دسنا چاہنا کائنات والیو جس طرح خدا دا ذکر عبادت ہے نبی دی آل دا ذکر بھی عبادت ہے، نبی پاک دی آل دا ذکر بھی عبادت ہے۔ اور آج پہلا جمعہ محرم الحرام دائے، اے پیغام دل دی تختی تے نوٹ کر کے لے کے جانا ہے۔ محرم الحرام دے اندر بڑے بڑے بندے اپنے ایمان دا
اپنے عقیدے دا سودا کر بیٹھتے نے اور مٹھے پانی دے ایک گلاس تے اپنے ایمان دا سودا کر لیندے نے چولاں دی ایک پلیٹ تے اپنا ایمان فروخت کر بیٹھتے نے حلیم اور دلیم اور جناب دو نانا تے اپنا عقیدہ ویچ لیندے نے اور 10 محرم الحرام نو کچھ بندے اپنے جسم دا چند ٹکیاں دے بدلے سودا کر لیندے نے خدا را ایسی مجلس دے اندر نہیں جانا جتھے نبی پاک دی ازواج دے بارے زبان درازی کیتی جائے جتھے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے اصحاب دے بارے زبان درازی کیتی جائے اہل بیت دے ذکر دا بہانہ بنا کے کدی اصحاب دے بارے تبرات بولے جان کدی ازواج دے بارے خدا دی قسم ساڑھے تو ود کے نبی دی آل دا غلام کوئی نہیں کوئی 5 دن ذکر اہل بیت کر دائے کوئی 10 دن کر دائے کوئی 15 دن 40ویں تے جا کے ساریاں دی بس ہو جاندی ہے سنیاں دی او جماعتے جڑی 5-10 دن نہیں 1-2 مہینے نہیں 1-2 سال نہیں ہر روز 5 ٹائم اپنے نبی دا ذکر بھی کر دیئے نبی دی آل دا ذکر بھی کر دیئے اس عقیدے میں شامل ہو جا جڑے صرف محرم الحرام دے 10 دن نہیں بلکہ ہر روز 5 ٹائم انہی دیر تک سلام ہی نہیں پھیر دے جنہی دیر تک اپنے نبی دی آل دا ذکر نہ کر لیں جنہی دیر تک پڑھ نہ لیں اللہم صلی علی محمد وعلا آل محمد تو میں عرض کر رہے ہیں کہ ساڑھے آقا دی آل دی محبت یہ ایمان دا جز نہیں بلکہ بولو بولو اے نے ہن میں 2 بزرگاں دی گواہی اس تے پیش کر رہا ہوں ایک بار پیار نہ بولو سبحان اللہ گولڑے دے تاجدار وارث علوم پیر مہر علی حضرت پیر نصیر الدین نصیر رحمت اللہ تعالی علیہ آپ نے قلم چکی تے کمال کر دیتی آپ فرماتے نے لوگوں حب شبیر نہیں تو عبادت ہے حرام لکھ نمازہ پڑھ حج کر زکاتاں دے حب شبیر نہیں تو عبادت ہے حرام نہ نماز نہ وظیفے نہ سجود نہ قیام اور روزہ و حج و تسبیح و زکات و احرام نہیں مقبول اللہ کو بے حب ایمان اور خواہ میری یہ فراست ہے کہ نادانی ہے حب اولاد علی شرط مسلمانی ہے پیر صاحب فرماتے ہیں نبی پاک دی آل مسلمان ہون واسطے شرط ہے جس دے دل دے اندر نبی دی آل دا پیار نہیں ہے اس دی کوئی بھی عبادت قبول قربان جاواں حضرت شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ آپ تے تڑپ اٹھے عرض کرتے نے الہی بحق بنی فاطمہ یا اللہ سادی فقیر تیری بارگاہ دے اندر امام عالی مقام سیدنا امام حسین اپنے نبی دی آل دا فاطمہ تو زہرا دے بچیاں دا واسطہ پیش کر دائے الہی بحق بنی فاطمہ کے برقول امام کنی خاتمہ یا اللہ تینو فاطمہ دی آل دا واسطہ ہے جدو آخری وقت آوے میرا خاتمہ ایمان تے فرما پیار نہ کہہ دو نا سبحان اللہ الہی بحق بنی فاطمہ کے برقول ایمان کنی خاتمہ عرض کرتے نے اگر دعوتم رد کنی ور قبول منو دست و دامان آل رسول عرض کرتے نے یا اللہ میں تے گناہ گاراں میرا کام سی تیری پاک بارگاہ اندر دعا کرنا تیرا کام ہے اس نو قبول کرنا مولا اگر تو قبول کر لے تیری مہربانی ہے اگر تو رد کر دے میں میرا زور کوئی نہیں پر اتنی بات ہے نبی دی آل دا پلہ میں نہیں چھڑنا گر دعوتم رد کنی ور قبول منو دست و دامان آل رسول مسلمانوں نبی پاک دی آل دے فضائل ایک جمعہ کی ساڑی زندگی ختم ہو سکتی ہے یہ فضائل ختم نہیں ہو سکتے آؤ میں واقعہ کربلا دی چند چیزیں عرض کراں 60 ہجری ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا انتقال ہویا 60 ہجری دے اندر حضرت امیر معاویہ
آپ صحابی رسول نے، آپ کاتب وحی نے، آپ میرے آقا دے اتنے قریبی نے کہ حضرت امیر معاویہ آپ دی ایک بہن ہے جنہاں دا نام ہے حضرت ام حبیبہ، اے زوجہ ہے میرے مصطفیٰ کریم دی، ساری امت دی روحانی ماں ہے، اور حضرت امیر معاویہ امت دے ماموں لگ دے نے اس رشتے دے لحاظ نال۔ حضرت امیر معاویہ انہاں دا بیٹا سی یزید بدبخت سی، بد کردار سی، فاسق اور فاجر سی۔ حضرت امیر معاویہ نے یزید نو کول بٹھایا اور فرمایا کہ خیال کریں میں نبی پاک دی آل نال اچھا وقت گزار کے جا رہے ہیں، میں نبی پاک دی آل نال صلح صفائی نال وقت گزار کے جا رہے ہیں، میں نبی پاک دی آل نو تحفے بھیجدا رہا، پیار کردا رہا، تو خیال کری میرے جان تو بعد انہاں نو تنگ نہ کریں، انہاں نو ستائیں نہ، میں امام حسن نال صلح نال وقت گزارے ہے تو امام حسین نال صلح کر کے رکھیں۔ اے او آل ہے جن دے متعلق قرآن کہندے کل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، اے او حسین ہے جن دے متعلق میرے آقا نے فرمایا حسین منی وانا من الحسین، میں حسین وچوں ہاں تے حسین میرے وچوں ہے۔ اے او آل ہے جن دے متعلق رب دا قرآن کہندے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اے او حسین اور حسن ہے جن دے متعلق میرے آقا نے فرمایا لوگو دنیا تے میرے دو پھل نے، ایک دا نام حسن ایک دا نام حسین ہے۔ حضرت امیر معاویہ دا انتقال ہویا، یزید نے فوراً خط لکھیا، کہنے لگا کہ عبداللہ ابن زبیر اور عبداللہ ابن عمر اور حسین ابن علی اور ابو بکر صدیق دے بیٹے محمد بن ابی بکر کو فوراً میری بیعت لے جائے، اگر یہ بیعت نہ کرن تے معاذ اللہ کہنے لگا کہ سر تن تو جدا کر کے تے دمشق دے اندر میرے بارگاہ دے اندر میرے کول پیش کر دیتے جان۔ ایک خط مدینہ پاک آ گیا، گورنر ولید ہے جڑا محبان اہل بیت ہے، امام حسین نو خبر پہنچی کہ خط آیا ہے، آپ گورنر ہاؤس دے اندر آئے، اللہ اکبر، سامنے خط پیا، میرے امام نے جس وقت خط کھولیا تے پڑھیا، میرے امام عالی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ نو جلال دے اندر آ گئے، فرمایا حسین کدی بھی یزید دی بیعت نہیں کرے گا، فرماری میرے رگا دے اندر شیر خدا دا خونے، میں فاطمہ تو زہرہ دا دودھ پیتا ہویا ہے، فرمایا حسین، فرمایا میرا بابا مرتضیٰ ہے، میرا نانا مصطفیٰ ہے، میری ماں فاطمہ تو زہرہ ہے، میرا ویر حسن مجتبہ ہے، فرمایا میری اتنی آلہ نسبتانے، فرمایا او ہاتھ جڑا نانا مصطفیٰ دے ہتھا دے اندر گیا ہے کدی یزید دے ہاتھ دے اندر بیعت واسطے نہیں جا سکتا۔ فرمایا یزید فاسق ہے، یزید فاجر ہے، وہ زانی شرابی ہے، شریعت دیاں دھچیاں اڑان والا ہے، اور میں نواسا رسول ہو کے ایسے بندے دی بیعت کر لما جن نے اسلام دے نام تے خلافت حاصل کی تھی اور پھر اسلام دے خلاف اسلام دی دھچیاں اڑا رہے ہیں۔ فرمایا حسین صاف انکار پہ کردہ ہے۔ ادھر کوفے والیاں نے خط لکھنے شروع کر دیتے، اے امام حسین ساڑھے کل آؤ، کئی لکھاں بندے تو ہڑے ہاتھے بیعت کرنے واسطے تیار نے، اگر تسی نہ آئے تو قیامت والے دن تسی جواب دے ہوگے، اسی حضور نو کہہ دے وانگے کہ اسی خط لکھ کے تو ہڑے نواسے نو بلایا، لیکن وہ نہیں آئے۔ جدو میرے امام علی مقام نے خط پڑھے، ادھر بار بار اصرار ہو رہے، آپ انکار کر رہے نے، دن بدن حالات خراب ہوندے گئے، آخر کار میرے امام عالی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حالات دے پیش نظر نانا پاک دا مدینہ پاک چھوڑن دا فیصلہ فرما لیا ہو۔ مدینہ پاک نو جڑا میں جملہ بولیا اس نو صرف سنن دی حد تک نہیں، ذرا اس تے تصور اور غور اور فکر بھی کرو۔ کربلا دے اندر جڑیاں قربانیاں امام حسین نے دیتیاں وہ بھی بہت بڑا امتحان ہے کہ مدینہ پاک چھوڑنا امام حسین واسطے چھوٹا امتحان سے۔ آج حاجی 10 دن 15 دن واسطے جاندہ ہے، جدو آخری نظر روزہ رسول تے واپسی واسطے پلٹ کے آنا ہے، حاجی دی اکھاں دے وچ آنسو نہیں رک دے، تے
امام حسین کی دی رگاں اندر مصطفیٰ دا خون ہے، جندہ بچپن مدینے اندر گزریا، جندہ لڑکپن مدینے اندر گزریا، جندی جوانی مدینے اندر گزری، جڑا لواب رسول چوستا رہا، جڑا مصطفیٰ دے مسلح تے کھڑے ہو کے نمازہ پڑھاندہ رہا، جڑا حضور دے ممبر تے بیٹھ کے خطبے دیندہ رہا۔ جدو حسین نے مدینہ چھوڑیا، حجے بھی شاید آپ نو سمجھنے لگی میں کڑی بات عرض کر رہے ہیں، ایک بات پہلے سماعت کرو پھر شاید ایک بات تو سمجھے مزید آ جائے۔ امرتسر دے رہن والے کا حاجی صاحب حاجی محمد اسماعیل رحمت اللہ تعالی علیہ، مختصر کرنا کہ آپ فرماندے نے میں مدینہ پاک گیا، اللہ صاحب نو حضور دا مدینہ دکھائے، ہوندہ کرم خوشبختاں تے سلطان مدینے والے دا کوئی قسمت والا بندہ جے، مہمان مدینے والے دا نہ ابیران دی گل ہے نہ غریبان دی گل ہے، مدینے جانا لوگوں نصیباں دی گل ہے، نصیباں نہ لوگ ہوتے جاندے نے۔ فرماندے میں مدینے پاک گیا، حاضری پیش کی تھی، ہوٹل تے آیا کھانا بنا رہے ہیں، تے ایک مدینہ پاک دی بلی آ گئی، بلی مدینہ پاک دی، میں کھانا پیش کیتا، میری قسمت بلی نے کھانا قبول فرما لیا۔ دوسرا دن ہویا تے پھر بلی آ گئی، تیسرا دن فرماندے نے اینی مانوس ہوگی میرے نال، میں انہوں اپنی گودی دے اندر بٹھانا تے بہانے نہ ان دے پیر اپنے سینے دے اتے رکھنے، اے او قدم نے جڑے مصطفیٰ دے روزے تے لگ دے نے، سانو اتھے جان دی اجازت نہیں، انہوں کوئی روک ہی نہیں سکتا، میں بڑا پیار کرنا۔ فرماندے نے ایک دن میری گودی اندر بلی بیٹھی تے میں دل دے اندر سوچیا اسماعیل اے بلی یار دے شہر دا تحفہ بنا کے نہ لے جائیے، جدو یاد آئی مدینے دی تے بلی بیکھ لئی کہ یار دے شہر دی بلی ہے، بس دل دے اندر خیال آیا، بلی نے کھانا چھوڑیا اٹھ کے چلی گئی، تے میں سمجھ نہیں سکیا کہ بلی کیوں گئی ہے۔ نماز دا ٹائم ہویا، میں نماز پڑھ کے میری عادت اور معمول ہے کہ میں ہر روز نماز پڑھ کے حضور دے روزے دے سامنے سلام عرض کرنے واسطے جانا، میں گیا تے بلی اس مقام تے جالیاں نال چمٹ کے بیٹھی، میں دوسری نماز تو بعد گیا تے بلی پھر بیٹھی، میں سمجھیا اچھا انہوں بھوک لگ دی ہے تے ہوٹل اندر آ جاندی ہے، اور اگر بھوک نہ ہوئے تو پھر اندر ٹھکانہ اے ہے، چلو ٹھیک ہے جدو جاواں گا اتھوں پکڑ کے لے جاواں گا۔ محمد اسماعیل کہندہ ہے میں ایک پنجرہ بنا لیا بلی واسطے، جس پنجرے دے اندر انہوں لے کے جانا ہے، کہندہ ہے لوگوں آج آخری رات ہے میری مدینہ پاک، صبح میں واپسی آ جانا ہے، رات سو جانا وہاں میری قسمت جاگ پیندیے، مدینے والا میرے خواب دے اندر تشریف لے کے آ جاندہ ہے، سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغ حیا۔ حاجی اسماعیل کہندہ لوگو رب دی عزت دی قسم رات ستا والضحا دے چہرے والا واللیل دیاں زلفاں والا ماں زاغ دے کاجل والا محبوب میرے خواب دے اندر تشریف لے کے آ جاندہ ہے، میں ہاتھ جوڑے عرض کی تھی آقا بڑی مہربانی فرمائی جے، اپنے غلام تے کرم فرمایا جے، میرے آقا نے فرمایا تو اس قابل نہیں سی کہ تینوں دیدار کروایا جاندہ، آقا پھر اتنے کرم دی وجہ کیے، میرے آقا نے فرمایا او اسماعیل سن لے تو تے جا سکنا ہے، میری بلی نو نہیں لے جا سکتا، تو تے جا سکنا ہے پر میری بلی نو نہیں لے جا سکتا۔ عرض کیتی آقا میں تے ہجے کسے نو دسیا ہی نہیں، آقا میرے تے دل دے اندر خیال ہے تو انو کس طرح فرمایا تینو نہیں پتا جس دن دا تو ارادہ کیتا ہے کہ اس بلی نو لے کے جانا ہے، میری جالیاں نال چمٹ کے بیٹھی ہے، نہ کچھ کھادا ہے نہ کچھ پیتا ہے، اس دن تو لے کے آج تک عرض کر دی آقا توڑا غلام مدینہ چھڑانا چاندہ ہے، سونے کرم فرماؤ میں مدینہ نہیں چھڑنا، آقا کرم فرماؤ میں مدینہ نہیں چھوڑنا، بس پلٹ کے واپس آؤ واقعہ کربلا دی طرف۔ میں کیوں واقعہ سنایا ہے؟ جانور دا ایک جانور ہے بلی، اس دا اتنا پیار ہے مدینہ پاک نال کہ اگر جدا ہون دا ٹائم آوے تے روزہ پاک نال چمٹ کے بیٹھ جاندی ہے۔ اے حسین تیری عظمت نو سلام، تیرے حوصلے نو، تیرے صبر نو، تیرے استقامت نو سلام، کتنا بڑا امتحان میرے امام نے پیش کیتا
کہ نانے دا مدینہ بھی نانے دے دین واسطے اگر چھوڑنا پہ تے میرے امام چھوڑن واسطے تیار ہو گئے نہیں، چھوڑن واسطے تیار ہو گئے۔ فرمایا کہ اج رات آخری رات امام حسین دی، شعبان المعظم دا مہینہ ہے، 4 اور 5 شعبان دی درمیانی رات، یہ آخری رات ہے میرے امام دی مدینہ پاک دے اندر۔ رات دا وقت ہے، میرے امام عالی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے آستانے تو باہر نکلے نے، اور سیدہ زینب نے ویکھیا، فرمایا ویر حسین کدھر تشریف لے کے جا رہے جے؟ فرمایا آج میں سوچ لیا ہے مدینہ پاک چھوڑن دا فیصلہ کر رہے ہیں، آخری سلام نانے جان دے روزے تے پیش کرنے واسطے جا رہے ہیں، اور ماں فاطمہ تو زہرا دی بارگاہ دے اندر آخری سلام پیش کرنے واسطے جا رہے ہیں۔ سیدہ زینب عرض کر دیا نے، ویرا تو کلیا کربلا نہیں جانا، میں بھی تے تیرے نال ہی جانا ہے نا، ذرا رک جا مینوں بھی نال لے کے جاؤ۔ امام عالی مقام سیدہ زینب پاک، حضرت سکینہ، حضرت عباس، حضرت علی اکبر، اے مختصر جا سادات دا قافلہ اپنے نانے جان دے روزے تے آخری سلام پیش کرنے واسطے جا رہے نے۔ رات دا وقت دنیا ستی ہوئی ہے، مدینے دی گلی ہے، سادات دا مختصر جا قافلہ چل دیا نانا جان دا روزہ سامنے آیا۔ امام عالی مقام سیدنا امام حسین اکھاں دے اندر آنسو نے عرض کر دینے، السلام علیکہ یا رسول اللہ، السلام علیکہ یا خاتم النبیین، السلام علیکہ یا سید المرسلین۔ یا رسول اللہ ویکھو کون تواڈے روزے تے آیا ہے، یا رسول اللہ حسین سادات دا مختصر جا قافلہ لے کے تواڈے روزے تے آیا ہے۔ ایتھے پھر نانے جان دیاں وفاواں یاد آ گئیاں نے، ایتھے پھر خطبے چھوڑ کے حسین دا استقبال کرنا یاد آ گیا، ایتھے سجدے لمبے کرنا میرے امام عالی مقام نو یاد آ گیا ہے۔ اکھاں دے اندر آنسو آ گئے تے ہاتھ جوڑ لینے، ہاتھ جوڑ امام نے اے عرض کی تھی، تیرا پیارا حسین ذیشان چلیا، تیری مہر نبوت تے پین والا، چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلیا۔ آویخ سکینہ شہر بانو، عباس تے اکبر جوان چلیا، اساں مسافراں پھر آونا نہیں، تیرے دین تو ہون قربان چلیا۔ آقا کریم دی بارگاہ دے اندر آخری سلام پیش کرنے تو بعد امام حسین فرماندے نے، پین زینب آ ذرا ہن امی جان دی بارگاہ دے اندر بھی آخری سلام پیش کر لئیے۔ رات دا وقت جنت البقیع دے اندر اے مختصر جا قافلہ حضرت سیدہ طیبہ طاہرہ بی بی فاطمہ زہرا دی خدمت دے اندر حاضر ہو گئے نے، عرض کردے نے امی جان میں جا رہا آخری سلام پیش کرنے واسطے، تواڈی بارگاہ دے اندر آیا۔ پھر ماں تے ماں ہی ہوندی ہے، پر اے عام ماں نہیں ہے، اے او ماں ہے جنہیں آٹا گنیا تے قرآن دی تلاوت کیتی ہے، جنہیں حسین نو لوریاں دیتیاں تے قرآن دی تلاوت کیتی، جنہیں رات نمازاں پڑھدیاں گزر جاندی ہے، جنہیں دن سجدے کردیاں گزر جاندے سن۔ اللہ اکبر، جدو ماں دی قبر تے آئے پھر ماں دیاں وفاواں یاد آ گئیاں، پڑھ فاتحہ ماں دی قبر اتے شاہ حسین پکار دائے، میرا بولیا چالیا معاف کرنا، اے سلام ہن آخری وار دائے، امی جان تیری گود وچ لکھاں سکھ پائے، ہن دکھاں دا پار پیا مار دائے، میری خون دی دین نو لوڑ پہ گئی، تائیوں ایک قصد سوار حسین دائے۔ پیار نہ کہہ دو سبحان اللہ۔ ماں دی قبر تے فاتحہ پڑھنے تو بعد تہجد دا وقت ہویا، نماز تہجد ادا کی تھی، مسجد نبوی دے اندر بعد جماعت نماز فجر ادا کی تھی۔ صبح دا ٹائم ہے، سواریاں تے سامان لدیا جا چکے ہیں، امام علی مقام مدینہ چھوڑن لگے، جا رہے نے، صحابہ روک رہے، اہل بیت تے چند نفوس قدسیہ جڑے مدینے اندر رہ گئے سن انہاں بھی روکیا، لیکن میرے امام نے فرمایا کہ نہیں، میں نانے جان دے دین واسطے سب کچھ
قربان کر سکنا ہاں۔ اللہ اکبر، چل دے مدینہ پاک چھوڑ رہے نے، کدی مڑ مڑ کے نانے دے روزے وال ویکھ دے نے، ادھر بچے بھی رو رہے نے، جوان بھی رو رہے نے، عورتاں بھی رو رہیاں نے، گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو کربل دا شاہ سوار ٹریا، گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو کربل دا شاہ سوار ٹریا، اے تے جگر حسین دا جان دائے کہ میں چھڑ کے نانے دا شہر ٹریا۔ یہ تے میرے امام دے دل تو پوچھو کہ کی گزری، مختصرے کے چل دیا میرے امام مکہ پاک آ گئے، مکے دے اندر کچھ دن گزارے، 2 دن حج بیت اللہ دے وچوں بقایا رہ گئے، 8 ذوالحج دا دن آ گیا، میرے امام نے سوچے اگر 2 دن مزید اتھر ٹھہریا پھر حج کرنا فرض ہو جائے گا، پھر لیٹ ہو جائے گی، ادھر دین تے مشکل وقت ہے، یزید جیسا بد کردار مسلمانوں خراب کر رہا ہے، زانی ہے اور بڑیاں خرافات ہیں اندے دے اندر، زانی ہے، شرابی ہے، فاسق ہے، فاجر ہے، گناہگار ہے، بہت کچھ کرنے والا ہے۔ اے حسین اگر لیٹ ہو گئی، دین تے مشکل وقت ہے، میرے امام نے پھر جس طرح مدینہ پاک نو آخری سلام پیش کیتا، مکہ پاک دیاں فضاواں نو بھی آخری سلام پیش کرن دا ارادہ کر لیا، کعبے والمو کر کے فرمایا کعبے تینو چھوڑن واسطے میرا دل تے نہیں کردا، میرا دل بھی کردا ہے کہ تیرا حج کراں، میرا دل بھی کردا ہے صفا مروہ دی سائی کراں، میرا دل بھی کردا ہے مقام مزدلفہ تے جاواں، عرفات دے اندر ٹھہراں، پر کعبے سن لے اج دنیا تیرا حج کرن واسطے آ رہی ہے تے میں تیری عظمت نو بچان واسطے جا رہا ہوں، میں تیری عظمت نو بچان واسطے جا رہے ہیں۔ میرے امام عالی مقام جدو مکے پاک دیاں فضاواں نو بھی آخری سلام پیش کر دیتا، صحابہ رو کرے نے، فرمایا حسین نہ جاؤ، فرمایا نہیں میں نو جانا پائے گا، دین اسلام دی خاطر، عظمت قرآن دی خاطر، نہ جان دے دین دی خاطر، چل دیاں مقام صالبات امام حسین دا قافلہ جدو پہنچیا، ایک خط ملیا، لوگوں جدو خط نو کھولیا میرے امام دی اکھاں دے اندر آنسو آ گئے، قافلے والے حیران نے، اتنا جگرے والا بندہ رو رہے ہے، ایک خط دے اندر کی لکھے ہے، خط دی تحریر کی ہے، عرض کی تھی حضور خط اندر کی لکھے ہے، فرمایا اے مسلم بن عقیل دی تحریر ہے، میرے ویر نو کوفیہ نے شہید کر دیتا ہے، 40,000 بیعت کر کے مکر گئے نے، اتھے اہل بیعت دا کوئی وارث نہیں بن رہا، انہوں نے اپنے دروازے بند کر لینے، فرمایا اس واسطے میں رو رہے ہیں، میاں صاحب فرماتے نے لوگوں جد محبوب پیارے وچھڑن کون روے پھر تھوڑا، سب روگاں دا روگ محمد جس دا نام وچھوڑا۔ میرے امام عالی مقام دی بارگاہ اندر ساتھی عرض کرتے نے حضور پھر اگے نہ جائیے، کوفی لا یوفی ہو گئے نے، وعدہ خلافی کر دیتی ہے، میرے امام نے فرمایا تاریخ کی کہے گی، حسین نے ایک خط ویکھیا ڈر گیا، فرمایا نا جڑے قدم حق دی طرف اٹھ چکے نے حسین تن من دھن قربان کر دے گا، واپس جان دا ارادہ نہیں کرے گا۔ ماضی کی گردشوں میں کہیں کھو گیا یزید، ہر دل پر ہے آج تک حکومت حسین کی، انشاءاللہ تعالی مزید واقع کربلا آئندہ جمعۃ المبارک تے عرض کرانگے، اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے، وما توفیقی الا باللہ۔